الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ درود شریف سارے عقیدت و محبت نہ پڑھیے۔ السلام علیکہ یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا نعمت اللہ۔ محبت نہ سارے باواز بلند پڑھو ذرا دو چار مرتبہ درود شریف۔ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا نعمت اللہ۔ بیٹھے کئی کلیم نے پردے دے سامنے، بیٹھے کئی کلیم نے پردے دے سامنے، بیٹھے کئی کلیم نے پردے دے سامنے، ویکھو کہ کون سنبھلے جلوے دے سامنے۔ نہیں سمجھ آئی، میں سمجھانا۔ کلیم اللہ علیہ السلام گئے کوہ طور تے جا کر کیتی یا اللہ رب آرنی انظر الیک، یا اللہ اپنا دیدار کرا۔ اللہ نے فرمایا کلیم اللہ میں تے دیدار کرا سکنا پر تو نہیں ویکھ سکدا، یا اللہ میں نو وخا اپنا جلوہ۔ اللہ تعالیٰ نے فرمایا لے پھر کلیم میں اپنے نور دی صفاتی تجلی سوئی دے نکے دا کروڑواں حصہ ایس پہاڑ تے پانا تے انہوں ویکھیں، جے انہوں تو ویکھ گیا تے پھر میں نو ویکھیں گا۔ رب نے صرف اپنی صفاتی تجلی پہاڑ تے سٹی۔ موسیٰ علیہ السلام نے جدو ادھر ویکھیا تے بے ہوش ہو گئے، پہاڑ ریزہ ریزہ ہو گیا۔ ان توجہ ایسا نہیں دی، ادھر صفاتی تجلی ویکھ کے بے ہوش ہو گئے۔ جدو تیرے تے میرے آقا دی واری آئی، اللہ فرماندہ ہے جدو محبوب آیا نا سامنے میرے، ما زاغل بصر و ما تغا، میرے نبی نے انج آنکھ بھی نہیں چپکی۔ ہائے ہائے ہائے، آنکھ بھی نہیں چپکی۔ تو شاعر انہوں لکھدا کہنا ہے بیٹھے کئی کلیم
نے پردے دے سامنے، بولو ذرا نال مل کے آکھو، بیٹھے کئی کلیم نے پردے، بیٹھے کئی کلیم نے پردے دے سامنے، ویکھو کہ کون سنبھلے جلوے دے سامنے، ویکھو کہ کون سنبھلے جلوے دے سامنے، لک دی یہ رات شرم تو زلفاں نو ویکھ کے، لک دی یہ رات شرم تو زلفاں نو ویکھ کے، آؤندا نہیں آفتاب بھی چہرے دے سامنے، آؤندا نہیں آفتاب بھی چہرے دے سامنے، آقا دے در تے پہنچ کے لگدا سی اس طرح کعبہ بھی چل کے آ گیا کعبے دے سامنے، کعبہ بھی چل کے آ گیا کعبے دے، اور توجہ چاواں بھلا میں سر کیویں سجدے تو اے شمر، چاواں بھلا میں سر کیویں سجدے تو اے شمر، مسجود خود ہے آ گیا سجدے دے سامنے، مسجود خود ہے آ گیا سجدے دے سامنے، حاکم ہزار گیت نے سنائے جہان تے، حاکم ہزار گیت نے سنائے جہان تے، پر چچیا نہ کوئی ایک تیرے نغمے دے سامنے، جچیا نہ کوئی ایک تیرے نغمے دے سامنے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب و تعظیم مسلمان دوستو بزرگو بھائیو، اج دے جمعۃ المبارک دی اس مبارک نشست دے اندر میں تھوڑے سامنے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر معراج شریف دے
چند اقتباسات عرض کرنا چاہنا، اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے۔ حضرات گرامی، اللہ رب العالمین نے قرآن مجید اندر ارشاد فرمایا، اساں اپنے محبوب نو سیر کرائیے۔ مسجد حرام والوں سیر شروع ہوئی اور مسجد اقصی وال آقا کریم علیہ السلام تشریف لے کے گئے۔ اللہ تعالیٰ مسجد اقصی دا ذکر کر دیں ہوئے ارشاد فرماندہ ہے، فرمایا اللذی بارکنا حولہ، فرمایا مسجد اقصی اوے جدے آلے دوالے اساں برکتاں رکھیاں ہوئیاں نے۔ مسجد اقصی ہوئے جدے ارد گرد اساں، تھوڑا جا بول سکتے ہو ماشاءاللہ، جڑے جڑے ماشاءاللہ بول سکتے ہو ضرور بولو، مسجد اقصی دے ارد گرد اساں برکتاں رکھیاں۔ ماشاءاللہ سارے سمجھدار بندے تشریف فرماؤ، اے توڑی اس مرکزی مسجد تاجدار مدینہ دے اندر جتنے بھی تسی سرکار دے غلام آکے بیٹھے ہو، سوچ کے جواب دینا کہ ایس مسجد دے برکت اندر ہے یا باہر ہے؟ جڑے چپ کیتے ہو توڑا کی خیال ہے برکت باہر سڑکتے ہوئے؟ بولو، سارے بولو ذرا، تھوڑا تھوڑا کوشش کریا کرو بولنے دی، توڑی مہربانی۔ تو سال ڈیڑھ سال ہو چلا ہے ذوق نو کسے دنوں سمجھی دا بھئی خطیب کی چاندہ ہے، توڑے تو سبحان اللہ بھی ترلیاں نہ لینی پہندی، تھوڑا جا بولیا کرو ذرا۔ برکت مسجد دے اندر ہے یا باہر؟ ماشاءاللہ پھر بولیا جا ذرا، اندر ہے نا۔ حضور محدث اعظم پاکستان مولانا سردار احمد صاحب رحمت اللہ علیہ ولی جڑی مسجد ہے، اس مسجد دے بھی برکت اندر ہے یا باہر ہے؟ اندر ہے۔ تے جڑی داتا صاحب رحمت اللہ علیہ دے مزار شریف دے نال مسجد بنی ہے، برکت باہر ہے یا اندر ہے؟ اندر۔ توجہ اور میری گل سنا جے ذرا، نہیں جی کئیاں نو نہیں نہ سمجھو، انہاں نو ہی سمجھانا چاہنا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ تو آڈے اس پرنے دیا جنیاں میں مسجدہ نے، انہاں دے برکت اندر ہے یا باہر؟ قرآن کی کہنا ہے، 15واں پارہ ہے، پہلی آیہ مبارکہ ہے۔ اللہ کریم ارشاد فرماندہ ہے مسجد اقصی اوے اللذی بارکنا حولہ، فرمایا اے مسجد اقصی اوے جدے ارد گرد اساں برکتاں رکھیاں ہوئیاں نے۔ واہ مالکہ ساریاں مسیحتاں دے برکتاں اندر نے، اے چنگی مسجد جدے آلے دوالے برکتاں رکھ دیتیاں نے۔ ساریاں مسجداں دے برکت اندر ہے، پر مسجد اقصی دی واری آئی تو فرمایا اللذی بارکنا حولہ، فرمایا اقصی ہوئے جدے ارد گرد، پنجابی کہندے نے جدے آلے دوالے اساں برکتاں رکھیاں نے۔ او برکتاں کی نے جدہ ذکر اللہ نے قرآن ارشاد فرمایا ہے۔ تھوڑا تھوڑا نہ ذرا قریب قریب ہو جاؤ، جڑے دوست احباب آندے نے نا مہربانی تھوڑا تھوڑا اگے اگے آ جاؤ، بعد وچ بیٹھ جائے صفاں دے اندر، تھوڑا تھوڑا اگے ہو کے ادھر بھی دوست احباب تھوڑے تھوڑے اگے آ جاؤ۔ اللہ سلامت رکھے، ودی نو سوٹ ہونے، اگے اگے آؤ، اللہ جنی چھیتی آؤ اللہ تانوں ایڈی چھیتی مدینے لے جائے۔ اے دروازے تو تھوڑا جا بیلی اگے آ جاؤ۔ توجہ بھائی، اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا مسجد اقصی اوے جدے ارد گرد اساں برکتاں رکھیاں ہوئیاں نے۔ ارد گرد ساریاں مسجداں دے برکت اندر ہوندی ہے، پر اللہ قرآن فرماندا ہے مسجد اقصی ہوئے جدے آلے دوالے اساں برکتاں رکھیاں نے۔ وہ برکتاں ہے کی نے جڑیاں مسجد اقصی دے آلے دوالے اللہ نے رکھیاں نے، وہ برکتاں کی نے۔ تفسیر قرطبی دے اندر حضرت علامہ امام قرطبی رحمت اللہ تعالیٰ علیہ، تفسیر مظہری دے اندر حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ تعالیٰ علیہ، تفسیر مدارک دے اندر امام نصفی رحمت اللہ علیہ، تفسیر ملا علی کاری دے اندر حضرت علامہ ملا علی کاری رحمت اللہ علیہ، تفسیر روح المعانی دے اندر علامہ سید محمود علوسی البغدادی رحمت اللہ علیہ، تفسیر الخازن دے اندر امام خازن رحمت اللہ علیہ، تفسیر الکشاف دے اندر علامہ زمخشری رحمت اللہ علیہ، تفسیر البغوی دے اندر امام بغوی رحمت اللہ علیہ۔ آپ فرمانے نے اللہ تعالیٰ نے جڑا فرمایا ہے کہ مسجد اقصی ہوئے جدے آلے دوالے اساں برکتاں رکھیاں نے، جناب وہ برکتاں ہے کی نے؟ ایک مفسر بول کے آندہ جی فرمانے نے
مسجد اقصی دے آلے دوالے برکتائیں نے کہ مسجد اقصی دے آلے دوالے پھل بڑے نے، کھان پین والے بوٹے بڑے نے، نہراں بڑیاں نے، دریا بڑے نے۔ دوسرا بول کے اندر جی کھان والے پھل بوٹے بڑے موجود نے۔ آج جننے مفسراں دے میں نہ لینے انہاں تو علاوہ بھی بے شمار محدثین اور مفسرین نے لکھیا، فرماندے نے اوے پھلاں دی گل نہیں، پھل تے کشمیر وچ بھی بڑے نے، پھل تے سری لنکا وچ بھی بڑے نے، پھل تے سری نگر وچ بھی بڑے نے، پر او کوئی خاص برکتاں نے جنہاں دا اللہ ذکر قرآن وچ پیا کردا ہے۔ فرماندے نے انہاں برکتاں تو مراد کوئی ہور چیز نہیں۔ جناب دسو پر کیڑی چیز مراد ہے؟ فرمایا مسجد اقصی دے آلے دوالے جڑیاں برکتاں دا اللہ ذکر کردا ہے او دے تو مراد ہے وے مسجد اقصی دے آلے دوالے اللہ دے نبیاں دیاں قبراں بھی موجود نے، ولیاں دیاں قبراں بھی موجود نے جنہاں نو اللہ اپنی برکتاں آکھدا، جنہاں نو اللہ برکتاں آکھدا پیا۔ فرمایا اساں مسجد اقصی دے آلے دوالے برکتاں رکھیاں ہوئیاں، الذی بارکنا، فرمایا اساں او دے آلے دوالے حولہ اساں دے آلے دوالے برکتاں رکھیاں۔ تے محبوب نو سیر کرائی کیوں؟ فرمایا لنوریہ من آیاتنا، سونیا تینو سیر تاں کرائیے تاکہ تینو اپنیاں نشانیاں وکھائیے، اپنیاں نشانیاں وکھائیے، اسی تینو اپنیاں نشانیاں وکھائیے۔ انہو هو السمیع البصیر، فرمایا بے شک اللہ دی ذات سمیع و بصیر ہے۔ علماء نے دو معنی بیان فرمائے، فرمایا ایک ادھا مفہوم ہے کہ اللہ سنن والا بھی ہے اور ویکھن والا بھی ہے۔ دوسرا معنی ہے کہ محبوب سننے والے بھی نے اور ویکھنے والے بھی نے۔ مقصد کی اللہ فرماندا ہے اساں جو محبوب نو وکھایا ہے محبوب نے ویکھ بھی لیا ہے، جو محبوب نو سنایا ہے محبوب نے سن بھی لیا ہے اس کو۔ حضرات گرامی بس میں جلدی جلدی عرض کر کے تو میں آج جڑا میرا خاص موضوع ہے نا وہ معراج شریف دے حوالے دے نال اصلاحی ٹاپک ہے، لیکن ذکر معراج ہی ہے ذکر معراج لیکن ہے اصلاحی ٹاپک کی کہ آقا کریم علیہ السلام نے جڑے جہنم دے اندر خطرات نو ویکھیا، اپنی امت دی جڑی تمثیلات نو ویکھیا، کچھ لوکاں نو ویکھیا جنہاں نو عذاب ہو رہا سی اور او کیڑے کیڑے لوگ سن اور انہاں نو کس کس نوعیت دا عذاب ہوندا سی پیا۔ اج دے جمعے دے اندر میں انشاءاللہ جناب دے سامنے او عرض کرنا چاہنا، پر تھوڑا جا ذکر معراج آقا کریم علیہ السلام دا ذرا شروع کرنا چاہنا تاکہ تمہید بھی ہو جائے اور اگلا سلسلہ بھی۔ اللہ تعالیٰ نے جبریل نو روانہ فرمایا، اے گوڑیاں تو ہاتھ اللہ کے ذرا ہاتھ بلند کر کے ایک باری بولو ہاں پیار نہ سبحان اللہ۔ جبریل امین آئے فرشتیاں دی معیت دے اندر، آقا کریم علیہ السلام جس مکان دے اندر تشریف فرما سن، جبریل آ کے دروازے دے سامنے کھڑے ہوئے، یا اللہ تیرا حبیب آرام کر رہے ہیں، کنڈی کھڑکا دے ہاں، فرمایا کنڈیاں کھڑکان والی رات ہی نہیں، آواز دے دے ہاں، فرمایا آواز دینے والی رات نہیں، یا اللہ پھر کیویں جگاواں؟ فرمایا جس کمرے چ میرا حبیب آرام کر رہے ہیں چھت نو شک کر، چھت پھاڑ تے پھر جا میرے حبیب دے قدماں دے اندر۔ جبریل امین نے چھت نو شک کیتا، حضور دی بارگاہ آ کے ادب نال ہاتھ بن کے کھڑے ہو گئے، یا اللہ تیرا حبیب تے ہجے بھی آرام کر رہے ہیں، پر دی ہوا دیاں؟ فرمایا نہیں، یا اللہ پھر کیویں جگاواں؟ فرمایا ہجے بھی پوچھن رہے ہیں، یار تیرے سامنے آرام کر رہے ہیں، یا جبریلو قبل قدمی ہے، جبریل ذرا گوڑے مارنا زمین تے منہ دے تے میرے یار دے قدماں نو چوم، میرے حبیب دے قدماں نو بوسا دے۔ جناب جبریل امین نے مصطفیٰ کریم علیہ السلام دے قدماں نو بوسا دیتا، جدو اپنے کفوری ہونٹ تے اکھاں جدو حضور دے مبارک تلویاں نال مس کیتیاں نا، آقا کریم دے پورے جسم نازنین دے اندر ٹھنڈک دی لہر دوڑ گئی۔ حضور علیہ السلام نے کروٹ بدلی، سائیڈ چینج کیتی، پنجابی چاندے نے پاسا پرتیا، حضور نے جدو پاسا پرتیا نا جبریل نے پھر بوسا دیتا، بار بار جدو جبریل امین نے قدماں نو بوسا دیتا نا تو میں عالم تخیلات کیا میں کیا جبریل جناب تسی تے صدرہ دے راہی ہو تے جناب ایک ہی کر دے پہ ہو، بار بار قدم چوم دے پہ ہو، ایک ہی۔ جبریل کے اندر نے اپنی مرضی نال تے آ جایا ہی نہیں، مالک بھیجیا جی میں مالکاں اکھنا کرنا تے ہونجی ہے نا پھر اساں۔ سید الملائکہ جناب جبریل امین نے مصطفیٰ کریم علیہ السلام دے
मुकद्दस तलवियां नू बोसा दिता है। आका करीम दे मुबारक कदम चुमे, आका करीम उठे ने, फरमाया जिबरील जी लजपाला, फरमाया एक ही कर रहे हैं। अर्द की थी कुम कुम या हबीबी इन्नल्लाह हश्ताका इला लिकाइका या रसूल अल्लाह। अर्द की थी कुम कुम या हबीबी, उठो उठो सोनिया, अज दी राती अल्लाह ने सारे दरवाजे खोल दिते ने। सोनिया अल्लाह थोड़ा मुश्ताक है। आका करीम फरमाते ने मैं उठिया, सजदा शुक्र अदा कीता, सजदा शुक्र अदा करके मैं अर्द की थी मालिक तेरा शुक्र है, अपने अबद नू इना पिया नवाज़ना है। ये सब तो पहला दर्जा मकाम अबदियत, एदे तो उत्ते दर्जा मकाम नबूवत, एदे तो उत्ते दर्जा मकाम रिसालत, एदे तो उत्ते दर्जा मकाम महबूबियत दा। सोच यारा जिस नबी दा मकाम अबदियत एडा बुलंद है कि फरिश्तियां दा सरदार कदम चुम के कदमां च हाथ बन के बैठा है। ओ यारा इदा मकाम अबदियत एडा उच्चा है, सोच ओदा मकाम महबूबियत किड्डा को बुलंदो बाला होएगा। आका करीम ने फरमाया जिबरील चलिए, हाथ बन के अर्ज की थी सैयदी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, सोने अज इंज नहीं जाना। फरमाया जिबरील किवें जाना? अर्ज की थी सरकार मैं कौसर दा पानी लेके आया, एदे नाल गुसल फरमाओ। तेरे ते मेरे आका करीम ने गुसल फरमाया। आका ने गुसल फरमा के लिबास से बेतन फरमाया। मैं इख्तिसारन जल्दी जल्दी आगे निकल रहा। आका करीम ने लिबास से बेतन करके शरे मुकद्दस के उत्ते नूरानी दस्तार सजाई है। आका करीम बन संवर के मेरे नबी ने फरमाया चल जिबरील चलिए। ते जिबरील हाथ बन के कहना किफ या रसूल अल्लाह, सोने जरा ठहरो। फरमाया जिबरील अज आया भी नवी अंदाज से नाले, अज गल्ला भी नवियां नवियां प्या करना, कदी आना चलो कदी कहना ठहरो। हुण की कहना चाहना है कि जनाबे जिबरील अर्ज कर देने लजपाला सोने सोने ते तुसी अगे ही बड़े हो, पर आका अज थोड़े चेहरे दी चाल नहीं पई झल्ली जाती। आका जरा ठहरो मैं रज के वेखते लवा। सरकार जरा ठहरो ना, मैं थोड़ा जा रज के वेखते लवा। एक पंजाबी दा एक शायर बड़ी मजे की गल कर दे, आंदा जिबरील हाथ बन के कहना सोने ठहरो ठहरो जरा या मुहम्मद ठहरो ठहरो जरा या मुहम्मद, मैंने जी भर के देखा नहीं है। ठहरो ठहरो जरा या मुहम्मद, सारे एक बारी मिल के तुसी भी आख लो ठहरो ठहरो। माशाअल्लाह हौली हौली पढ़ो, किसी बंदे का ब्लड प्रेशर ना लो हो जाए। कोई इस अकीदत ना पढ़ो कि इत्थे पढ़ो जदों रात में तुसी बिस्तर ते जाके सोवो ना, अख बंद होवे किस्मत जाग पवे, ख्वाब विच हसनैन दा नाना मेहरबानी फरमा छड़े ते हजूर तशरीफ ले आन। अल्लाह तुसी इंज समझो तुसी सुते हो, अख बंद है, किस्मत जागी हुई है, सरकार आए हुए ने, हजूर दीदार करवा के फरमा रहे ने अच्छा भाई गुलामा मैं चले ते तू भी हथ बन के कह सोने ठहरो ठहरो जरा या मुहम्मद ठहरो ठहरो। हाथ चुको एक बार अल्लाह सलामत रखे। ठहरो ठहरो जरा या मुहम्मद ठहरो ठहरो जरा या मोहम्मद, मैंने जी भर के देखा नहीं है। कि जिबरील आदे सोने मैंने देखे हैं सारे नबी भी, मैंने देखे हैं सारे नबी भी, तुम सा कोई भी देखा नहीं है। मैंने देखे
نبی بھی میں نے دیکھے ہیں سارے، نبی بھی تم سا کوئی بھی۔ حضور فرماندے نے تیاری کر کے میں کہا چل، جبریل نے براق پیش کیتا، حضور فرماندے نے میں براق اتے بیٹھیا، جبریل امین براق نو لے کے چلیا، حضور فرماندے نے اس رفتار نال براق اڈیا کہ جتھے او دی نظر پیندی سی پہلا قدم او دا جا کے اتھے ڈگدا سی۔ اسی مٹی دے بنے ہیں، خاکی ہیں، اسی انج نظر اٹھائیے تے پہلے آسمان تے ساڑی نظر رک دی، پہلے آسمان دے تے سوچ یارا اسی مٹی دے بنے ہیں، ساڑی نظر دا یہ حال ہے تے جڑا جانور ہے ہی نور دا او دی نظر کتھے کو جا کے پیندی ہو۔ ہن جلدی جلدی بس دو چار گلاں میں تہاڈی توجہ کرانا چاہنا ہونا وا۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جدو جبریل براق لے کے چلے آئے، فرماندے نے براق پرواز کردہ جا رہے ہیں، پرواز کر دیاں آقا کریم فرماندے نے ایک جگہ تو جدو میرا براق پرواز پیا کردہ سی، فرماندے نے میں کیا جبریل جی آقا حکم ہوئے، فرمایا جبریل اے زمین کیڑی ہے؟ حضور کیوں پوچھیا جے؟ فرمایا جبریل ایتھوں مینوں جنت دیاں خوشبوواں پیاں آؤندیاں نے، اے جبریل ایتھوں مینوں بڑیاں سونیاں خوشبوواں آ رہیاں نے۔ جبریل امین عرض کردے نے سونیاں جتھوں ساڈا براق پرواز پیا کردا ہے، براق دے قدماں دے تھلے مصر دی دھرتی موجود ہے، مصر دی دھرتی ہے تے سرکار اس دھرتی دے اندر چند قبراں نے جن تو ساڈا براق پیا گزردا ہے، قبرستان دے اتوں ساڈا براق گزردا جا رہے ہیں۔ فرمایا جبریل اے 10 قبراں کدیاں نے؟ اچھا ہن ایتھے بات بڑی قابل توجہ ہے، سرکار جا تے رب دی بارگاہ چ رہے سن تے راہ او اختیار کیتا ہے جس راہ وچ نبیاں دیاں قبراں وی آئیاں نے تے ولیاں دیاں وی قبراں آئیاں نے، ولیاں اور نبیاں دیاں قبراں۔ آقا کریم نے فرمایا جبریل کدیاں قبراں نے؟ عرض کیتی سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیاں جتھوں تھوڑا براق پرواز کردہ جا رہی ہے مصر دی دھرتی ہے، قبرستان ہے، سرکار اس قبرستان دی اندر فرعون دی بیٹی، اس بیٹی دی ایک نکرانی تے او دے چند بچیاں دیاں قبراں نے۔ فرمایا جبریل کی گل ہے ایتھوں خوشبوواں آنے دی وجہ؟ عرض کیتی سونیاں اے دی وجہ اے وے ایک دن فرعون دی بیٹی بیٹھی سی تے او دی نکرانی ہاتھ وچ کنگھی پھڑی ہے۔ تفسیر ابن کثیر دی اندر ابو الفدا اماد الدین ابن کثیر نے اس روایت نو لکھیا، تفسیر در منصور دی اندر حضرت علامہ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ نے اس روایت نو کوڈ کیتا۔ آقا فرماندے نے جبریل عرض کردا سونیاں اے جدوں فرعون دی بیٹی نو او دی نکرانی بہ کے کنگھی پئی کردی سی، کنگھی کردیاں او دے ہاتھ وچوں کنگھی جدوں زمین تے ڈگی ہے، اس نکرانی نے جدوں کنگھی نو ہاتھ پایا ہے انج کنگھی چکن لگیا، بچی نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم۔ جدو اس لڑکی نے کنگھی نو ہاتھ پایا ہے تے بسم اللہ شریف پڑھی ہے تے فرعون دی بیٹی غصے نال ویکھ کے آندی اے کیڑا اللہ ہے؟ کیا اس اللہ تو مراد میرا باپ فرعون ہے؟ اور لڑکی بول کے آندی ہے نہیں بلکہ اے او اللہ ہے جنہیں تینوں بھی بنایا ہے، منوں بھی بنایا، تیرے پیو نو بھی بنایا ہے۔ اللہ رب العالمین ہے، انہیں آکھیا میرے پیو تو علاوہ کوئی اور بھی اللہ ہے، انہیں آکھیا تو پاگل ہو گئی ہے، تیرا پیو کی حیثیت رکھدا ہے اور رب ہے جنہیں ساری کائنات نو تخلیق فرمایا ہویا ہے۔ آقا کریم فرماندے نے جدوں اس لڑکی نے اتنا جملہ بولیا ہے، فرعون دی بیٹی آکھن لگی گل سن جے اے گل تے میں ہونے جا کے اپنے پیو نو دسنی ہاں۔ فرعون دی بیٹی آئی اپنے باپ فرعون کول آ کے آندی ابا میری نکرانی کسے ہور اللہ نو من دی ہے، انہیں آکھیا بلاؤ۔ جدوں او بی بی آئی ہے
آندا اے دے بچیاں نو بھی بلاؤ او دے بچے بھی آ گئے فرعون آندا دس کیڑا اللہ ہے تیرا انہیں آکھا رب العالمین ہے میرا رب رب العالمین ہے کہ میں نہیں انہیں کہا تو پاگل ہو گیا ہے تو رب کی میں ہو سکنے رب تے رب العالمین ہے فرعون کیا ایتھے ایک کڑا رکھو تے دے پاؤ تیل وڈا سارا کڑا لے آندا تے کڑا دے وچ پایا تیل تھلے لائی آگ آندہ گرم کرو ان تیل جدو گرم کیتا نا تیل انج کھول لے پیا ابالے پیا مار لے انہیں ایک بچے نے اٹھا کے نا آندہ دس میں رب یا کوئی ہو رہے انہیں آکیا پاگل ہو گیا تمکیلہ نہ پیا سٹ دے نو انہیں پتر نو چکیا تے آگے وچ اس کڑا دے وچ سٹ دیتا آقا کریم فرمانے نے جدو ایک بچے نو اٹھا کے اس کھول دے ہوئے تیل وچ سٹیا ہے بس ایک لمحے دی خاطر بچہ انج اس تیل وچ گیا ہے روح کب سے انسری تب برماد کر گئی کہ فرعون بول کے اندر دس میں رب یا کوئی ہو رہے انہیں آکیا میرا رب رب العالمین ہے میرا رب ارحم الراحمین ہے انہیں دوسرے بچے نو بھی اٹھا کے انہوں بھی تیل وچ سٹیا پھر آندہ دس رب کیڑا ہے انہیں آکیا میرا رب رب العالمین ہے انہیں تیسرے بچے نو بھی اٹھا کے انہوں بھی اس تیل وچ سٹ دیتا آندہ دس تیرا رب کیڑا ہے انہیں آکیا رب میرا رب العالمین ہے آقا فرمانے نے او دی گود جنر ایک دودھ پینا بچہ سی انہیں سپائی نے انج بچے نو پھڑیا آکھن لگا دس رب کیڑا ہے ہون دس تیرا رب کیڑا ہے انہیں آکھیا رب میرا رب العالمین ہے انہیں بچے نو انج کر کے پھڑ کے جدو تیل ول کیتا ہے کہ ماں دا دل ڈر گیا ماں دی مامتا نے جوش ماریا آقا فرماندے نے قریب سی کہ ماں کہہ چھڑ دی میرا رب تو ہے لیکن حضور فرماندے نے ہجے ماں دا دل ڈر گئی ہے چھوٹا جا دودھ پیندا بچہ ماں والو وے کے آندا ہے ماں نانا رب رب العالمین ہے میں بھی سچا تو بھی سچی ہے اما ایدی گل نہ منی اما رب ساڈا رب العالمین ہے ایدے بیمان ہے اما بس ویکھتے صحیح ادھر اساں اس تیل وچ جانا ہے ادھر اللہ سانو جنت عطا فرما چھڑنی ادھر اسی تیل وچ جاواں گے اللہ کریم سانو جنت عطا کر دے گا آقا کریم فرمانے نے اس بھائی نے اس دودھ پیندے بچے نو اٹھا کے جدو اس تیل وچ سٹیا ہے کہ بچے اس دی روح کفسی انسری تب برماد کر گئی کہ بادشاہ کھن لگا ہون دس تیرا کی خیال ہے رب کیڑا ہے اس بی بی نے آکھیا چار پتر میرے مارے نہیں تے پرواہ کوئی نہیں ہون تے میں کلی رہ گئی ہاں پر میری ایک گل یاد رکھی جدو میں مر جاواں انج کری مرن تو بعد ساڑیاں لاشاں کٹھیاں دفن کری ساڑیاں لاشاں اکٹھیاں ایک قبرستان چ دفن کری انہیں آکھیا تیری اس تمنا نو تے میں پوریاں کراں گا اس ظالم بے ایمان فرعون بادشاہ نے اس بی بی نو زمین تے لٹایا ہتھاں وچ کل ٹھوکے میخاں گڈیاں پیراں وچ میخاں گڈیاں اکھاں دے وچ کل ٹھوکے کناں وچ کل ٹھوکے زبان کٹی ہے اس بے دردی دے نال جدو شہید کیتا جناب جبریل کہندے نے سونیا اے فرعون دی بیٹی دی نکرانی ہے کہ سرکار او دی بھی قبر اس قبرستان وچ موجود ہے او دے چار پتراں دی بھی قبر موجود ہے سرکار اس دن تو لے کے اج دے دن تک انہاں دیاں قبراں وچ جنت دیاں خوشبوواں پیاں ہوندیاں نے او سجنا میں اے جملہ کہاں گا او جڑی کلمہ پڑھے کلیم اللہ دا تے پھر فرعون نو چنیخے تے لٹا کے شہید کرا چھڑے او جے کلیم اللہ دا کلمہ پڑھنے والی بی بی او دی قبر جنت دیاں ہواواں چل دیاں نے تے سوچ صدیق اکبر دی قبر دا کی مقام ہوئے گا اللہ یا رسول اللہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرمانے نے جبریل عرض کر دینے سونے اس قبرستان دی اندر
اس بی بی دی قبر ہے، او دی قبر دی اندر جنتیاں خوشبوواں آ رہی نے۔ گرامی قدر حضرات، آقا کی فرمانے نے پھر براق ساڈا پرواز کردہ رہا، پرواز کردیاں آقا فرمانے نے مسجد اقصی بھی جدو براق پہنچیا، ہر جا کے میں اتھے نماز پڑھائی ہے، نبیاں نے میرے پیچھے کھڑیاں ہو کے نمازہ پڑھیاں۔ حضور پھر فرمایا ثم عرج بی الی السماء، فرمایا پھر سانو آسمانہ ولی جایا گیا۔ ہن جملے میں جڑے تھوڑی توجہ چاہنا ادھر، آقا کریم فرمانے نے پہلا آسمان، دوجا آسمان، تیسرا آسمان، چوتھا آسمان، پنجواں آسمان، چھواں آسمان، ستواں آسمان، پھر سدرۃ المنتہا، پھر لامکان دیاں بلندیاں۔ آقا فرمانے نے پھر جنت دی میں سیر کی تھی، فرمانے نے جنت نو ویکھیا ہے، پھر میں جہنم دے دروازے تے گیا وا، میری طرف توجہ رکھنا، تیرے تے میرے لجپال مدنی کریم فرمانے نے فرمایا میرے غلامو، جدوں میں جہنم دے دروازے تے پہنچیا وا کہ میں ویکھیا ہے جیڑا جہنم دے دروازے دا نگران فرشتہ سی، فرمایا او دا چہرہ بڑا غصے والا ہے، کہ میں انہوں جا کے آکھیا او فرشتیا میں ویکھنا چاہنا وا اس دوزخ دے اندر بندیاں نو کیویں عذاب دتا جاندا ہے تے کیڑے طریقے دے نال عذاب ہو رہے ہیں۔ آقا کریم فرماندے نے ہن توجہ رکھیا جے اینا جملیاں وال، شاید کہ تیرے دل میں اتر جائے کھری بات، شعر پڑھنا یا ذوق ایک لے لینا علیحدہ بات ہے، پر اس معراج دے ذکر وچوں صرف یہی نہیں کہ صرف 50 نمازاں ملیاں، آقا جنت ویکھ کے واپس آ گئے، حضور نے آ کے بڑے بڑے پیغام بھی دیتے نے۔ آقا کریم نے فرمایا غلامو جدوں میں دوزخ نو ویکھیا ہے، آقا فرماندے نے میرا گزر کچھ ایسے بندیاں دے کولوں ہویا ہے جنہاں دے سراں نو بڑے بڑے پتھر مار کے سر انہاں دے توڑے جا رہے نے۔ آقا فرماندے نے جدوں میں ویکھیا فرشتے بڑا پہاڑ چک دے نے، چک کے بندے دے سر تے مار دے نے، سر پھٹ جاندا ہے، ریزہ ہو جاندا ہے، پھر اللہ دی مرضی دے نال، اللہ دے حکم دے نال سر پھر جڑدا ہے، فرشتے پھر اتوں پہاڑ مار دے نے، پتھر مار کے سر پھر توڑ دے نے، سر پھٹ جاندے نے۔ آقا فرماندے نے میں کہا جبریل اے بندے کیڑے نے جنہاں دے سراں نو پھیا جا رہا ہے؟ تے جبریل عرض کردے نے سونیا اے او بندے نے جدوں انہاں دے کناں وچ آواز آوندی سی حی علی الصلاۃ حی علی الفلاح، جدوں انہاں دے کناں وچ اذان دی آواز آوندی سی آؤ نماز دی طرف، آؤ نماز دی طرف، آؤ فلاح دی طرف، ایک کل سن کے اذان سن کے اپنے کماں وچ مشغول ہو جاندے سن، اے نماز پڑھن نہیں سن اوندے۔ سونیا اے او بندے نے جڑے نماز تو بے خبر سن، اے نمازاں نہیں سن پڑھ دے۔ اللہ قرآن چ ارشاد فرماندا ہے، فرمایا فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ اللہ فرماندا ہے خرابی انہاں واسطے جڑے نمازاں تو بے خبر نے۔ آقا کریم فرماندے نے جبریل عرض کردہ سونیا اے او لوگ نے جنہاں دے سراں نو کچلیا جا رہا ہے، اے او بندے نے جڑے نماز نہیں سن پڑھ دے۔ آقا کریم فرماندے نے پھر میرا گزر ایک ایسی قوم دے کولوں ہویا، انہاں دیاں شرمگاواں چیتھڑے اڑدے پینے۔ حضور فرماندے نے جہنم دے اندر کوئی ادھر جاندے نے کوئی ادھر، ٹر دے کیویں کس انداز دے نال؟ فرمایا جہنم دے اندر او چگ دے نے جانوراں دی طرح۔ حضور فرماندے نے میں آکھیا جبریل آ کی ہے؟ جبریل کہنا سونیا ذرا انہاں نو ویکھو ہاں۔ حضور فرماندے نے میں ویکھیا ہے او بندے جہنم دے پتھر چک کے کھاندے نے، جہنم دے پتھراں نو چک چک کے کھاندے نے۔ میں کیا جبریل اے کون نے؟ جبریل کہندے نے سونیا اے او بندے نے جڑے زکات نہیں دیندے، جڑے لوگ زکات نہیں دیندے۔ آقا کریم علیہ السلام ارشاد فرماندے نے پھر میرا گزر کچھ ایسے بندیاں کول ہویا، کچھ ایسیاں بیبیاں دے کولوں میرا گزر ہویا۔
जिन्हां दे सामने पाक खाने पै ने वो पाक खाने नहीं खांदे, दूसरे पासे बदबूदार खाने गंदियां चीज़ां पईयां ने, वो बदबू वालियां चीज़ां गंदियां चीज़ां चुक चुक के खांदे ने। मैं क्या जिबरील ये कौन बदबख्त ने जेड़े पाक सुथरे खाने छड़ के नापाक ते गंदियां चीज़ां खा रहे ने। जिबरील अर्ज़ करदे ने सोहणिया ये उन्हां तुहाडे उम्मतियां दी तमसील है जेड़े शादीशुदा ने हलाल चीज़ नहीं खांदे, हराम खांदे ने, यानी जना करदे ने, अपनियां चंगियां बीवियां छड़ के गलत कारी करदे ने, ते चंगियां बीवियां अपने हलाल खावंद छड़ के हराम कारी करदियां ने। आका ये उन्हां लोगां दी तमसील विखाई गई है सोहणिया जेड़े अपने शौहरां नूं छड़ के दूसरे बंदियां वल तवज्जो करदियां ने, ते उन्हां बंदियां दी तमसील विखाई गई है जेड़ियां जेड़े अपनियां बीबियां छड़ के ते गैर औरतां वल तवज्जो करदे ने। आका करीम फरमांदे ने फिर मैं अगे चलिया ते मैं वेखिया कुछ बंदे ऐसे ने जिन्हां दे होठ एडे एडे वड्डे ने, जिड्डे वड्डे ऊंठां दे होठ हुंदे ने, ऊंठ जितने होठ। फरमाया ओ करदे की ने अग दियां चिंगारियां चुक चुक के अपने मुंहां विच पांदे ने। फरमाया जदों ओ अग दियां चिंगारियां चुक के मुंह विच पांदे ने, इत्थों मुंहां दे विचों पीप बन्ने निकलदी है, खून बाहर निकलदा है। अगे जुमला सुनोगे तो तड़प जाओगे। अगर इस महफिल कोई इस किस्म का बंदा है तो अज तौबा करे, या अल्लाह अज तो बाद मैं ऐसा गुनाह नहीं करांगा। आका करीम फरमांदे ने मैं देखिया उन्हां बंदियां नूं जेड़े अग चुक चुक के अपने मुंह विच पांदे ने, इत्थों मुंह दे विचों पीप निकलदी है, खून निकलदा है। हर मैं ओ जेड़ी अग अपने मुंह विच पांदे ने उन्हां दे पखाने वाली जगह तो ओ अग बाहर निकलदी है। हजूर फरमांदे ने मैं आखिया जिबरील ये केड़े बदबख्त लोग ने कि जिबरील हाथ बन के कहंदे ने सोहणिया ये ओ जालिम लोग ने जेड़े यतीमां दा हक खा जांदे ने। सोहणिया यतीमां दा माल खाने वाले लोग ने, सोहणिया ये यतीमां दा माल खाने वाले लोग ने। अल्लाह कुरान च की इरशाद फरमांदा है, अल्लाह फरमांदा है अल्लज़ीना यअकुलूना अमवालल यतामा ज़ुल्मन इन्नमा यअकुलूना फी बुतूनिहिम नारन व सयस्लौना सईरा। फरमाया ओ लोग जेड़े यतीमां दा नाहक माल खांदे ने, यतीमां दा माल खांदे ने। फरमाया याकुलून फी बुतूनिहिम नारा। फरमाया जेड़ा यतीमां दा माल खा रहा है वो ये समझे जिवें अपने पेट च अग भरदा पिया। अग नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने मैं देखिया वो बंदे अग दियां चिंगारियां चुक चुक के मुंह च पांदे ने ते मुंह विचों पीप ते खून निकलदा है और वो अग जिहड़ी उन्हां दी पखाने दा बाहर निकल रही। तो मैं वेख के आख्या जिबरील कैसे बदबख्त लोग कौन ने? जिबरील अर्ज़ कीती सोहणिया ये वो लोग ने जेड़े यतीमां दा नाहक माल खांदे रहे। अज जरा अपने मुआशरे तवज्जो करके देखो हाँ कितने बदबख्त लोग ऐसे ने जेड़े यतीमां दा नाहक तरीके नाल माल खांदे ने। डरना चाहिए। एक दिन ऐसा वेला होना जो मरना ते मन के कब्र ही जाना है, फिर मालिक दी बारगाह पेशी होनी है। इस वास्ते किसी आख्या जब वो पूछेंगे तुमको बुलाकर सरे महशर सामने, अरे क्या जवाब जुर्म दोगे तुम खुदा के सामने। सुभान अल्लाह। एक बारी प्यार नाल कौन अगली गल करिए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमांदे ने मैं फिर एक ऐसी कौम दे कोलों गुजरिया, फरमांदे ने उन्हां लोकां नूं चुरस्तियां विच सूली ते टंगिया होया जहन्नम दे अंदर। फरमाया मैं देखिया उन्हां नूं सूलियां ते टंगिया ते चुरस्तियां दे अंदर। ते फरमाया सूलियां होने जिहदे नाल कंडे ने। तो मैं क्या जबरील ये कौन लोग ने? अर्ज की सरकार ये उन्हां लोगों की तमसील विखाई गई है जेडे लोगों राह ते लुटते हैं।
انہاں نوں جہنم دے اندر سولیاں تے ٹنگیا جائے گا اور سولی بھی ہوے گی جدے تے کنڈے ہون گے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں اگے سننا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے پھر میرا گزر ایک ایسی قوم دے کولوں ہویا جڑی قوم گوشت دے ٹکڑے کر کر کے نا مردار گوشت او دے ٹکڑے کر کر کے تے کھاندے نے میں کیا جبریل اے کون لوگ نے جبریل عرض کیتی سونیا اے او لوگ نے جڑے اپنے پراواں دیاں چگلیاں کر دے رہن جڑے غیبت کر دے رہن غیبت کرنے والے ہن ذرا سننا آقا کریم دا فرمان آقا کریم فرماندے نے پھر میرا گزر ایک ایسی قوم دے کولوں ہویا ہے ایسی قوم کولوں میرا گزر ہویا فرمایا انہاں دے چہرے کالے نے اکھاں نیلیاں نے تھلڑا ہونٹ انہاں دا آقا فرماندے نے اے پیراں تک لٹکدا ہے اتلا ہونٹ سر تو اتے گیا ہے آقا کریم فرماندے نے میں ویکھیا انہاں دے منہاں دے اندر اگ دا زرد پانی انہاں دے منہ وچ پایا جاندا ہے حتیٰ کہ پیپ تے خون انہاں دے منہاں وچوں نکلدا ہے آقا کریم فرماندے نے او بندے کردے کی سن فرمایا گدیاں دی طرح گدیاں دی طرح ہن ہنا دے نے کہ میں کیا جبریل اے کیڑے بدبخت لوگ نے جبریل عرض کر دینے سونے اے او بدبخت نے جڑے دنیا وچ رہ کے شراب نوشی کر دے رہے ہیں جڑے شراب پین دے رہے ہیں سرکار شرابیاں دا اے حشر ہوئے گا آقا کریم علیہ السلام ارشاد فرما دینے فرمایا میں پھر ایک ایسی قوم دے کولوں گدریاں ماں فرمایا اگ دا جنگل ہے اگ دا جنگل او دے وچ کچھ بندے دوڑ دینے تے کھوتیاں دی طرح تے کتیاں دی طرح رولا پاندے نے تے چواں پاسوں اگ انہاں نوں ساڑ دیے جل جاندے نے پھر اللہ تعالیٰ انہاں دے جسم صحیح کردا ہے پھر اگ جلاندی ہے بار بار انہاں دی کیفیت ہوندی ہے جا اگ جلاندی ہے پھر ٹھیک ہو جاندے نے پھر جلاندی ہے اگ پھر ٹھیک ہو جاندے نے آقا فرماندے نے میں کہا جبریل اے کیڑے بدبخت لوگ نے کہ جبریل عرض کر دینے سونے اے او بدبخت نے جڑے اپنے ماواں نوں گالاں کڈدے رہنے جڑے اپنے پیواں نوں دھکے مار دے رہنے جڑے ماں باپ دے نا فرمان سونے انہاں لوگاں دی تمثیل وکھائی گئی ہے جڑے ماں باپ نوں مار دے رہنے جڑے ماں باپ نوں مار دے رہنے اللہ قرآن چ ارشاد فرماتا ہے اللہ فرمایا وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا دوسرے مقام تے ارشاد فرمانا ہے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ امین عرض کر دینے سونے اے اونا لوگاں دی تمثیل وکھائی گئی ہے جڑے ماں باپ نو گالیاں کٹ دے سن ماں باپ دے نا فرمان سن جنہاں نو آگ دے جنگل وچ سٹیا گیا آگ دے جنگل وچ چاٹ پھر آگ آن دی آ کر انہوں ساڑ دی تو رولا پاندے نے کتیاں دی طرح نس دین گدیاں دی طرح بولی بول دیں آگ ساڑ دیں دی پھر اللہ انہوں نے جسم ٹھیک کردہ پھر آگ جلان دی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں اور اگے سننا در آقا کریم علیہ السلام در ارشاد گرامی حضور فرمانے نے پھر میرا گزر ایک ایسی قوم دے کولوں ہویا وہ قوم ایسی سی کہ انہوں دے پیٹ ایڈے ایڈے بڑے سن جی میں بڑے کمرے ہوندے نے اتنے بڑے انہوں نے پیٹ نے فرمایا پیٹ انہوں نے اتنے بڑے جی میں بڑے کمرے ہوندے نے وہ اٹھنے دی کوشش کر دے نے پر انہوں تو اٹھیا نہیں جاندہ وہ پیٹ ایڈے ایڈے بڑے نے کہ انہوں نے اٹھن دیں دے ہی نہیں وہ پھر بندے ڈگ پہنے
آقا کریم علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے انہاں دے منہ دے وچ نا جہنم دے پتھر سٹے جان گے، اگ دے پتھر، تے انہاں دے پیٹ دے اندر سپ بچھو تے ٹھوئے اے سٹے جانے۔ میں پوچھا جبریل اے کون لوگ نے؟ جبریل عرض کردے نے سونیا اے دنیا تے رہ کے سود کھاندے رہن، سود کھانے والی قوم ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ارشاد گرامی ہے، فرمایا سود کھانا چاہیے دا، بولو تو صحیح۔ ہن تسی کدی غور کیتا ہے کہ اس دور دے اندر سود نو کس طریقے دے نال حلال کر کر کے کھایا جا رہا ہے؟ آقا کریم فرماندے نے انہاں دے جڑے بندے سود کھاندے نے نا انہاں دے پیٹ دے وچ سپ بچھو ٹھوئے تے اگ انہاں دے پیٹ دے وچ بھری جائے گی، انہاں دے پیٹ اتنے بڑے ہو جان گے کہ اٹھیا نہیں جائے گا انہاں دے کولوں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے پھر میرا گزر ایک پتھر دے کولوں ہویا، میں دیکھیا ایک پتھر ہے، اس پتھر دے وچوں ایک سوراخ ہے، اس سوراخ دے وچوں ایک ٹگا باہر نکلدا ہے، بیل وہ باہر نکلدا ہے تے نکلنے تو بعد نا پھر اس سوراخ وچ دوبارہ داخل ہونے دی کوشش کردا ہے، پر او دے وچوں دوبارہ داخل ہویا نہیں جاندا۔ میں کہا جبریل اے کون لوگ نے، اے کدی مثال وکھائی گئی ہے؟ جبریل عرض کردے نے سونیا اے انہاں لوکاں دی مثال وکھائی گئی ہے جڑے بےہودہ گفتگو کر دیں، جڑے بندے بےہودہ گفتگو کر دیں، بےہودہ لغویات بک دیں، تے جدوں کوئی گل پیڑی منہوں نکل جاندی پھر پشیمان بھی ہوندے نے، ہو مینوں یہ گل نہیں سی کرنی چاہیے۔ آقا فرماندے نے لیکن وہ جو مرضی کر لین پھر وہ گل واپس تے نہیں نا منہ وچ داخل ہو سکتی۔ فرمایا انہاں دی اے مثال وکھائی گئی ہے جڑے منہ چوں گل بری کڈ لیندے نے پھر دوبارہ انہاں دے منہ چ نہیں جا سکتی۔ آقا کریم فرماندے نے پھر میرا گزر کچھ ایسیاں عورتاں کولوں ہویا ہے، بھائی عابد صاحب اے جڑے اج اس دور دے اندر کہندے نے میرا جسم میری مرضی، بغیرتی دی انتہا کیتی پئی۔ سن آقا کریم دا ارشاد گرامی، حضور فرماندے نے میرا گزر پھر کچھ ایسیاں بیبیاں کولوں ہویا ہے جنہاں نو فرشتیاں نے والاں دے نال بن کے جہنم وچ لٹکایا ہوئے، جہنم وچ لٹک دیاں نے۔ میں آکھیا جبریل ایک کیڑیاں بیبیاں نے جنہاں نو والاں دے نال بن کے جہنم وچ لٹکایا گئے؟ جبریل عرض کردے نے سونیا اے او بدبخت بیبیاں نے جڑیاں پردہ نہیں سن کر دیاں، سراں ننگے لے کے پھر دیاں سن۔ سرکار اے بے پردہ عورتاں دا انجام وکھایا گیا ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، آقا کریم فرماندے نے پھر میں کچھ ایسیاں بیبیاں ویکھیاں نے انہاں دے منہ کالے سن، اکھاں انہاں دیاں نیلیاں۔ فرمایا میں ویکھیا انہاں بیبیاں نو اگ دے کپڑے پوائے ہوئے نے تے فرشتے انہاں نو اگ دے کوڑے مار دے نے تے او جہنم دے اندر گدیاں دی طرح تے کتیاں دی طرح اے دوڑا لاندیاں نے، نالے کتیاں دی طرح رولا پاندیاں جاندیاں نے بیبیاں۔ میں کہا جبریل اے کیڑیاں بدبخت بیبیاں نے؟ تے جبریل کہندے نے سونیا اے او بدبخت بیبیاں نے جڑیاں دنیا تے رہ کے اپنے خاوندان دا حیا نہیں سن کر دیاں، اپنے خاوندان دی عزت نہیں سن کر دیاں، اپنے خاوندان دی نافرمانی کرنے والیاں سن۔ گرامی قدر حضرات تیرے تے میرے لجپال مدنی کریم نے اے جہنم دے سارے خطرات دا مشاہدہ کیتا اس واسطے کہ میں دنیا تے آ کے اپنے غلاماں نو دساں گا غلامو جہنم دی اگ تو بچ جاؤ، اے بڑی سخت اگ ہے، اے بڑی سخت اگ ہے۔ آقا فرماندے نے میں جہنم بھی دیکھی ہے تے میں جنت دے نظارے بھی کیتے نے۔ آقا جنت چ کی ویکھیا ہے؟ سن میرے آقا دا ارشاد گرامی، تفسیر ابن کثیر دے اندر علامہ اماد الدین ابن کثیر نے لکھیا، آندے نے حضور نے فرمایا غلامو میں جنت دی گلی وچ ٹردا سا پیا، انی سمیتو دفنا لیکا یا بلال فی الجنہ۔ فرمایا بلال میں اللہ دا نبی جنت دی گلی وچ ٹردا پیا سا تے بلال تو مکے دی گلی وچ ٹردا سا، تیرے چلن دی آواز میں جنت دی گلی وچ سن لئی۔ ہائے ہائے ہائے
فرمایا بلال تو زمین تے ٹردا سا پیا مکے دی گلی تے تیرے قدماں دی آہٹ میں جنت سنی. تنقید میرا مزاج نہیں کسے تے اٹیک کرنا. او یار جیڑا نبی جنت وچ جا کے غلام دے قدماں دی آہٹ سن سکدا ہے, جیڑا نبی جنت وچ جا کے غلام دے چلنے دی آواز قدماں دی آہٹ جنت وچ سن سکدا ہے, او نبی ایتھے بہ کے درود پڑھنے والے غلاماں دا درود گنبد خضرا چ نہیں بہ کے سن سکدا ہے. نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا غلاموں میں جنت دی سیر کی تھی نا, میں جنت ویکھدا پیا سا, گارڈ آف آنر دا معائنہ کر رہا سا, سجے کھبے حوراں مینوں سلام پیش کر دیاں پیاں سا, فرشتے مینوں سلامی پیش کر رہے سن. آقا کریم فرماندے نے میں جنت دی سیر کی تھی, اپنے غلاماں دے محل ویکھے, عمر تیری بھی میں کوٹھی ویکھی, عثمان تیرا بھی محل ویکھ کے آیا, ابو بکر تیری بھی جنت دی میں جگیر ویکھ کے آیا. تے سنو حضرت امام جلال الدین سیوطی نے ایک بڑی مزے دی بات لکھی. آقا کریم نے ابو بکر صدیق والو ویکھیا, فرمایا ابو بکر جی آقا, فرمایا میں جس بھی آسمان تے گیا نا میرے نام دے نال تیرا نام ہی لکھے آیا سے. ہائے ہائے ابو بکر میں جس آسمان تے گیا نا ابو بکر میرے نام دے نال اللہ نے تیرا نام بھی درج کیتا آیا سے. نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاماں نو آ کے نا جنت دیاں گلاں سنائیاں. صحابہ کر دینے سونے جدو تسی اللہ دی بارگاہ چ گئے اللہ نال بھی کچھ گلاں کیتیاں؟ فرمایا کیتیاں نے. اے جنی ذرا پیار نہ بولی ایک باری ذرا سارے سبحان اللہ. فرمایا ہاں جنت بھی گیا, دوزخ بھی دیکھی, مشاہدات کیتے میں, رب دی بارگاہ چ گیا. سرکار رب نال کیڑیاں گلاں کیتیاں؟ فرمایا جدو میں رب دی بارگاہ چ گیا نا تے اللہ نے فرمایا سونے یار یاراں ول آوندے نے تحفے لے کے آوندے نے, کیڑا تحفہ لے کے آئے ہو میرے واسطے؟ تو جدو رب نے تحفہ منگیا میں سر سجدے چ رکھ دیتا, میں کہ التحیات للہ والصلوات والطیبات, یا اللہ ساریاں عبادتاں تیرے لئے لے کے آیا. تو جدو میں سر سجدے چ رکھیا نا تو رب نے فرمایا سونے حرم نو سجدیاں نال آباد کیتا ہی, حرا نو سجدیاں نال آباد کیتا ہی, اج میری بارگاہ چ بھی آ کے سجدہ کرنے ہیں. ارفع رأسک السلام علیکہ ایہا النبی, سونے آج سر چک تو مینوں ویکھ میں تینوں ویکھنا. ہائے ہائے اے نبی تیرے تے سلام ہوئے. حضور فرماندے نے جدوں اللہ نے مینوں کیا نا اے نبی تیرے تے سلام ہوئے تے میرے نبی اوتھے سانوں نہیں بھولے تے پتہ کی کیا السلام علینا وعلی عباد اللہ الصالحین. یا اللہ میرے تے بھی سلام ہوئے تے تیرے سارے نیکاں بندیاں تے بھی سلام ہوئے. حضور علیہ السلام فرماندے نے اللہ دی بارگاہ راز و نیاز دیاں گلاں کیتیاں, اللہ نے او دا نقشہ قرآن وچ بیان فرمایا. اے جنی ذرا پیار نہ بولیے سبحان اللہ. اللہ کریم فرماندہ دنا فتدلا فکان قاب قوسین او ادنا, فرمایا پھر قریب ہوئے, اور قریب ہوئے, اینا قریب جنہ تیر تے کمان دا فاصلہ ہے, او ادنا بلکہ اس تو بھی قریب ہوئے. تقریب ہو کے کیتا کی اللہ فرماندہ فَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ, فرمایا اساں یار دے کان وچ گلاں کیتیاں. وحی دا معنی سرگوشی کرنا. اور دیکھو مزے دی بات علماء نے جڑا ایک نقطہ بیان فرمایا, فرماندے نے حضور مکے وچ سن نا تے جبریل وحی لے کے آندے سن حضور دی بارگاہ, پر ایتھے جبریل بھی وچ کوئی نہیں, جبریل دا بھی وچ واسطہ نہیں, ڈائریکٹ اللہ نے اپنے محبوب نال کلام فرمایا ڈائریکٹ. یا اللہ محبوب نو کول بلا کے کیڑیاں گلاں کردا رہے ہیں؟ اللہ فرماندا ہے او تجسس رکھن والے تینوں کی لگے, ما اوہا جو ساڈی مرضی جس آیا اساں کیتیاں نے یار دے نال گلاں, محبوب نال گلاں کیتیاں. اور ایک آخری بس جملہ کہہ کے تے میں بات نو ختم کرنا چاہنا. علامہ کاشفی رحمت اللہ علیہ فرماندے نے جدو حضور گئے نا رب دی بارگاہ تے رب نے فرمایا سونیا کچھ مانگ لے, کچھ مانگ. تے نبی پاک نے کی عرض کی تھی یا اللہ میری امت, تے امت نے جی میں سبحان اللہ آکھی ہے میں توڑ گجراں والے جاندیاں تک یاد رہے گا. محبوب منگو, حضور نے آکھے یا اللہ امتی,
پھر فرمایا محبوب منگو، حضور پھر عرض کی تھی امتی، حبیب منگو امتی، حبیب منگو امتی، سل سونے منگ امتی، سل امتی، سل امتی، 700 مرتبہ اللہ فرمایا محبوب منگو، تے 700 مرتبہ میرے نبی نے منگیا کی یا اللہ میری امت، یا اللہ میری امت، یا اللہ میری امت۔ جدو 700 مرتبہ امتی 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 کیا نا، رب دی رحمت نے مسکرا کے فرمایا سونیا ساڑی بارگاہ چاہ کے امت دا سوال کرنے لے محبوبہ، قیامت دا دن ہوئے گا، شفاعت دا تاج اسی سجائی توڑے سرتے دیاں گے، بس اشارہ کر دے جانا، جنہوں اشارہ کر دے جاؤ گے اسی انہوں جنت عطا فرما دے جاؤ، اشارہ تسی کر دے جانا محبوب اسی انہوں جنت عطا فرما دے جائیں گے۔ گرامی قدر حضرات، رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم معراج شریف تو ہو کے واپس آئے، آقا کریم نے آکے دسیا غلاموں اللہ دی بارگاہ گیا رب دا دیدار کر کے میں واپس آیا، دعا ہے جڑیاں گلاں سنائیاں نے تے جڑیاں سنیاں نے اللہ انہوں سنا کے عمل کرنے دی ہمت اور توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔